ملنگ علی علی کرے. میرا سردار توجہ ہے. بادشاہ جی دعا. ملنگ علی علی کرے. ایک بندہ ملیا آدھے اے علی کونے. ملنگ آدھے ابو طالب دا پترے عمران دا جانیے. قصیدہ میں شروع کرنا ہے. ایک کمی اگے ہی کوئی نہیں تے سرکار دا کرم ہو جائے گا انشاءاللہ. اے علی کونے ابو طالب دا پترے عمران دا جانیے. اے آدھا عمران بڑے دنیا تے گزرین تو کس عمران دی گل کرنا ہے. ملنگ او دی آنکھ چک پا کے دا غور نال سن. اس عمران تے رب رحمان دا ایڈا پیار ہے گل نہ ہلا. اس عمران تے رب رحمان حضرات دا صدقہ اے حد کسے دے محتاج نہ ہون. اللہ ہمیں جڑی جڑی دعا لے کے آئے ہو جناب عمران تواڈی قبول فرماوے. جنت البقیع تک آواز آوے حیدری. اس عمران تے رب رحمان دا ایڈا پیار ہے گل نالا. اس عمران تے رب رحمان دا ایڈا پیار ہے گل نالا. ایو گھر ہے بہو اطہر ہے. او ایو بہو اطہر ہے. لوگ سڈیندن خان خدا بچڑے وچ عمران دے آندن. لوگ آدین بیت اللہ. نوکر نوکری بابا شاباش. جیو بیٹا حیدری. ایو گھر ہے لوگ سڈیندن خان خدا بچڑے وچ عمران دے آدن لوگ آدین بیت اللہ. بچڑے وچ. ایک قصیدہ پیر غلام بادشاہ بوڑیاں والے پیر زرغام بادشاہ جی دے والد محترم مولا درجات بلند کرے. اس دا ثواب انہاں دی روح تک جاوے. ہدیہ سلوات. کروڑ بسم اللہ کرو سرکار. کروڑ بسم اللہ سرکار. کروڑ بسم اللہ میرا بادشاہ. مسئلہ آباد روے ویڑا وسدا روے. اے بارگاہ آباد روے. مشرق اور مغرب دے درمیان جناب ابو طالب دی عصمت دی آواز پہنچان والی نسل آباد روے. توجہ ہے حضور. اس دا محبوب بچایا. تیری نسل آباد رہے. تیری نسل آباد رہے.
دعا بادشاہ اگلی گل دا لطف لینا اس دا محبوب بچایا اس دا بچڑا پرنایا تے ہور کی کیتا کمی گھلے اسے جنج بھی جھلی اسے کمی گھلے اسے جنج بھی جھلی اسے جگر محبوب دا لے کڈیتا ذات سوا پئی ہر شے دتی ہے نو عمران دا داج گنا ذات سوا